اوئے، ہن ڈاڈھی درد ہون لگ گئی اکو واری گردے چ۔ بہہ کے ساہ کڈھدی آں۔ اوئے حال اوئے، اللہ میریا۔ توں کیہڑی گڈی لئی ودا ایں؟ ٹی ٹی کردا ودا ایں۔ کیہڑی لئی؟ میرا ہتھ پھڑیں۔ اوئے حال اوئے اللہ میریا۔ او چل اے وا، لبو کباڑ۔ کی بنی؟ میرے نا گردے چ بہوں ڈاڈھی پیڑ پئی ہوندی اے۔ گردے کیہدے؟ اگاں ایتھے کھلو، میری گل سن، اے گردہ ہوندا اے، ایندے چ وکھی دی وے۔ اوئے اماں صاحبہ نوں وکھی چ پیڑ ہوندی، تیرا گردہ بنیا ودا اے۔ وے، اے گردہ ہوندا اے، اے گردہ ہوندا اے، اے۔ میرا وی اے۔ ہاں، تیرا وی اے۔ میں تیری کیہدا، مینوں پتہ ہی کوئی نہیں اے۔ نالے ہک گردہ نہیں ہوندا، گردے دو ہوندے ہن مویا۔ اے لے میری گل سن۔ اے لے میری اے ہور کیہڑی کرساں جو؟ او تینوں میں بعد وچ دس۔ اچھا۔ میں دساں؟ دس۔ اکھیں وی دیو۔ اکھیں وی دو۔ کن وی دیو۔ اے وی دو۔ ہاں، ہتھ وی دیو، ہتھ وی دیو۔ ہاں، ہتھ وی دو، لتاں وی دو۔ تے دعا۔ ہن کدے جاونی؟ کیہڑی بکواس کروں ایں مویا؟ میں تے کوئی نہ۔ لے میری گل سن۔ اے میرا شاہپور، اللہ دے ناں تے پھس جا۔ تے کیویں مینوں اوکھیاں سوکھیاں نا موڈھے دے نال لا کے میرے بھرا دے گھر تیکر تاں اپڑا جا۔ ہور وی ٹھیک اے جو ہوئی دساں۔ دس۔ اکھ چ کوئی نہ۔ غلط گل نہ کریں پیا میرے نال۔ زباناں وی دو۔ ہاں جی نہیں، اک زبان نال گل کر لیندا، دوجی زبان نال مکے جاندا۔ توں بہت سوہنا۔ اوئے میں چیز کی، میں جلول ہوئی اے۔ ضرور ہوئی اے۔ ہاں، مینوں کدی نہیں نہ کسی کیتا۔ اے لے پھڑ، موڑ کردی آں۔ مینوں کسے طریقے نال اللہ دے ناں تے میرے بھرا دے گھر اپڑا چا، میرا چن۔ اوئے، ضرور ہوئی۔ مویا، دو واری توں شاپر تھلے سٹیا اے۔ اے پھڑ، میری جان، میری زندگی۔ مینوں بہوں درد ہوندی پئی، اللہ دے ناں تے میرے تیریاں تے زباناں وی چار پنج، موڈھے تے ہتھ رکھ۔ پینی کوئی تھی بانڈا ٹھنڈا دی۔ میں تینوں چاٹ مار۔ ایویں نہیں وجی ہوندی، جوانی موڈھے تے ہتھ رکھ کے پینی نہیں وجی ہوندی۔ او منگن والے ہوندے نا، اسی منگن والے تھوڑی آں۔ توں دیون والی۔ کی شے؟ اونج پچھیا، چل آ۔ موٹر وی چلی ہوئی اے، میرے دل اے کپڑیاں دے سوٹ دھو لیاواں جا کے۔ بندہ بہہ بہہ کے اک گیا۔ نادیہ کوئی نہیں آئی؟ کوئی نہیں آئی ہیگی۔ نمبر وی بند پیا، شالا خیر ہووے۔ تے جا کے پتہ کر، شاید تینوں رکشہ نہ ملیا ہووے۔ رکشہ تاں کلی چھوہر آمدی پئی اے، پتہ ہی نہیں۔ اج کل دا زمانہ کوئی نہیں۔ او پریشانی تے اسے گل دی ہے۔ ہن جتھاں تک اکھیں دے سامنے نہ آوے، پریشانی تاں ہے۔ او بیٹری لو کیوں نہیں ہے؟ تے جا کے پتہ کرو تسی۔ اتھاں ہی بیٹھے آکھنا، اجے تائیں نہیں آئی۔ اوئے اللہ بچا۔ میں تاں آپ ایڈی ٹینشن اوہدی لگی ہوئی ہے کہ اجے تائیں کیوں نہیں آئی؟ گل کی، میں تینوں گل دساں، بابے بابے گل کی۔ ہاں، کس ویلے توں باہر بھگ جاویں نا، تے اونوں آپ بھجا نہیں، اینوں نہ جاویں۔ کیوں؟ اوہ ہوندی، اینوں تے تیرے نال بیٹھی ہویا، جن کی توں لا کے آنا۔ نہیں۔ تے اونوں آکھیں چاہ پی کے جاویں۔ ہاں، تینوں میں سوہنی جہی چاہ بنوا دیساں، ٹر۔ سوہنی جہی؟ ہاں۔ سوہنی چاہ کی دیاں؟ ایہ مطلب دودھ پتی، دودھ پتی۔ دودھ اپنی ہے؟ ہاں، میرے بھرا خالص دودھ رکھیا ہویا، مطلب مجھی، گائیں۔ میرے منہ نوں کیویں تک میں نہیں کہنا بھئی، تیرا اوہ اپنی۔ تے تینوں دسدی پئی آں بھئی گائیں تے مجھی رکھی ہوئی آ میرے بھرا۔ تیرے نہیں کیوں؟ کی شے؟ بچے۔ وے میرے تے ہالے کوئی نہیں بچہ۔ اے چکوری چٹی۔ شادی نوں نا ہالے صرف ڈیڑھ اک سال ہویا ہے۔ کس سالے بال دی جم؟ کدن جم؟ ڈیڑھ سال جمدا ہے، لیکن جدوں اللہ دیونا ہے، اودوں بال جمنا ہے۔ اللہ جی۔ بال۔ تے تینوں وی اللہ ہی اس دنیا تے گھلیا۔ تے میں جوانی چاہنی تو گلی میرے ایتھے۔ کلا مینوں گھل کے بجا۔ وے مویا، جے توں اس دنیا تے آ گیا نا، تے اللہ پاک او تینوں سوانی وی سوہنی جہی دے چھڑنی ہے۔ نال تے لئی وجہ نال۔ چل توں۔ سوہنی ہے توں تے ڈکو دی۔ ہتھ کارا نہ پتا، جلدی آ یار۔ او نہیں آیا۔ یہ حال ہویا وے۔ اج آمدی پئی ہے کملے نال۔ کی ہویا جی؟ ہور بھائی؟ ٹھیک ٹھاک۔ نادیہ۔ ہاں، یہ کون؟ اینوں وی پیار دے جا۔ ہور بھابی؟ ٹھیک، ایدے سی آویں نا۔ نچے۔ اوئے۔ اڈان توں جوانی نال جاندا پیا تے کولوں میں لگیا۔ تے 10 روپے وی منگیا۔ بہوں میرے گردے چ درد ہوئی۔ ہاں۔ آ اینوں چھڈ دے، چھوہر دے گردے چ درد ای۔ پانی لے آواں؟ میں نا گل سن، نابو دے کول اک بندہ مویا ہویا۔ اوہدا کھچا میں آکھیا جاواں نہیں نا، غلام میں دے۔ او میں لوٹی کھادی، اوہنے مینوں چاہ پی کے جاواں۔ نہ چاہ پی کے ایں لگاؤ ہویا، اے ہوندی پئی گردے چ پیڑ۔ مینوں آکھیا کہ میرے گردے چ پیڑ۔ میں پہلی نہ کتھے دی نہیں سنیا مریندی۔ ڈاکٹر۔ ہاں، ڈاکٹر نوں لینے جاواں۔ او جی میں آکھیا نہیں، آپ اینوں نال رلا کے لے جانا۔ اینوں میں رلا لیا۔ بھلا، بھلا۔ میں اللہ زندگی کرے، چنگا کیتے۔ ڈچی، ڈچی دے چلے توں اوتھے پیر نال بیٹھی ہیں۔ او چلے کائیں چی نہیں رلا لیا۔ اوئے، اللہ تیرا بھلا کرے تے اللہ پاک تیری زندگی کرے۔ ہلا وگ جا، سانوں ہن اینوں ڈاکٹر دے لجاواں دے۔ جا با۔ تیری اماں پھٹی ہوئی ہے نا۔ او آہندی اے یا بھئی دال چینی دی قہوہ بنا کے نا دے تے توں نا۔ تے نال چکور کر لے پانی۔ اللہ کرے نہ مکر۔ جا، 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 آکھ لا۔ میں کیہڑا ڈوری ہاں، ہولی چا بول۔ بھائی، سوہنی تے دودھ پتی بنا کے۔ نہیں، میں مڑ کسے ویلے آ کے پی۔ نہیں، اجو پی لا۔ نہیں، مینوں کاہل اے گل۔ ہلا ٹھیک ہے، مڑ جا تے مڑ آ جاویں۔ ہن مجبور کردے پئے ہو تے ٹھپی اک لئی جانا۔ او نہیں، ہجے کوئی نہیں، چاہ پیوینی، توں جا۔ آ میں اینوں لے آندا نہیں تے توں صحیح بیٹھا رہنا۔ او اینوں کدے لے آندے سر دی پیڑ نوں؟ بھابھی، ویسے اک گل تینوں دساں؟ دس۔ اس توں بنا نا اینوں واہ 14، 14 ہوندیاں کہ 15 ہوندیاں؟ 14، 14۔ 16۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ ہلا ایتھے بہو توں۔ بھائی چاہ دے۔ اچھا، چاہ بنی نے، باہر جا تینوں چاہ۔ نہیں، مینوں تھوڑی جہی کاہل ہے، میں مڑ لگ گیا تے پیا نگا جو جاری ہو گئی ہے۔ وے تینوں بیماری پوے، توں پیو کوئی۔ اچھا، میں دسی جا، کتھے جا کے باہنا، کیہڑی روڑی تے چاہ میں اودے لئی آؤساں۔ روڑیاں بھنگ جا۔ او تیری گل تے میں روڑی چکی دے آندا ہوں، بیٹھے نہیں میں۔ روڑی تے جا کے۔ اس گل نہ تو اس نال تے تینوں میں نہ لے آواں، تھئی پئی رہی۔ اچھا بابا، اچھا، ویندا پیا۔ تیرا بھلا ہووے جیہڑا توں لے کے آ گیا۔ چاہ، چاہ، چاہ۔ اوئے یار، چاہ پکائینے آں۔ چاہ، چاہ بناؤ۔ پیونی آئی؟ ہاں۔ پیونی آئی؟ پی کے جاؤ۔ ہاں، کرے۔ ہلا باہ، میں پکا کے لے آنی چاہ۔ کچھ کے لے۔ جا بھابھی، چاہ بنا لیا۔ ہلا میں گل سن، مڑ کسے ویلے۔ اوئے ہاں، لوئے مر گیا سی۔ مڑ میں کڈو۔ ہاں، میں مڑ اٹھاں، لا دلیو۔ ہلا ٹھیک ہے، اچھا، اچھا۔ گل چھوڑو، دل تے بہڑے نوں پیا ہوندا وی جاندا پیا۔ اے ماشاءاللہ ماتم پہ کرن جڑندا پیا۔ چھڈیا ای۔ او نہیں، تینوں سدیا۔ اللہ میری توبہ۔ کی آکھیا ای؟ او یار۔ بھائی، اے نہ ہن کوئی گل کرے، تینوں دودھ ڈبی کے۔ پیتی جاواں۔ تے میں کنجر اگے تیری بھونکدا پیا، پیتی جا، توں کتھوں بوڑا اے کنجراں دے گھر جی۔ اے ہاں، لو، کنجراں دا نہیں ہونے۔ اور آکھیا جی۔ اوئے۔ کی آکھے؟ کئی جگہ ہے؟ بول پیچھا۔ شمی نا، شمی مارا کچا پی۔ اینوں جانے نا، موڑ تے چھڈ کے آئی۔ ہلو، جا ہن۔ سر دی پیڑ آ۔ رہن دے، چاہ گچڑی۔ بائے بائے، تیرے ورگے ہور سائے۔ نہ۔ ایندے مگر جا۔ او نہیں یار، تینوں سدیا، جا، جا، اوپر نہ سدا پیا، خدا دا ناں ہے۔ جیڑھا بائے بائے نوں لعنتاں پہ سمجھو، کیہو جیہا بندہ؟ کیوں بھائی، او کسے ہور جیہو جیہا وی آ، اس مینوں تاں گھر لے آندا نا، ایڈی تکلیف وچ۔ چھوہر نوں تے دوائی لیا دے ہن جا کے۔ بھائی جا، اکا خوراک بنوائی لیا۔ اچھا۔ جا توں تے میں ہی توں ٹھیک ہے، چاہ پکا دے اس کے، ہن او چھوہر اتنی ٹر کے آئی۔ سوہنی بھرجائی جیویں آپ اگے چاہ پکیندی ہے نا، اونجے طرح چاہ۔ تے سمرن کدے ای؟ او ستی پئی ہے۔ اونوں میرا دسی، او اٹھی باسی۔ چلو میں اونوں بھیج دیں بلا۔ ہاں، اونوں اور گل میرے ہتھ۔ اوئے۔ کیڑھا ہے؟ کیڑھا نہیں، کیڑھی آں، تیری رن آں میں۔ ایتھے بہہ رہو۔ لت پراں کر چا، مڑ چڑھ جاندی کیتی اے وکھی دے وچ۔ میں تیرا دی بیٹھے وہ توں ہور آ۔ تے میں جے نہ متھا جا کے تیری اکھی ہوندی تے تیرے نال میں کراں تے تینوں کنی کاوڑ لگے آ۔ جدوں تیرے نال پرنیتی آں نا، ہاں۔ میں انی متھاج ہو گئی آں۔ لے۔ رب توں ڈر۔ رب توں ڈر۔ میرا دوئے دن دا بخار ہے، میرے سر نوں بہوں ڈاڈھی پیڑ ہے، میری لتاں نوں پیڑ ہے۔ ہن اگوں مینوں کم نہ لبھے تاں میں کی کراں؟ میں ہن اودے گیا کہ ہک بندے نال میں کتے کم کراں، اگلا چوکیدارے تے۔ اس آکھیا بھئی توں انھاں متھاج، میں تینوں چوکیدارے تے کیویں رکھاں؟ مڑ اودے میں گیا بینک سرکاری وچ۔ انہاں نوں آکھیا میری صفائی تے رکھ لیو۔ انہاں آکھیا سبحان اللہ، توں آ 200 روپیہ لبھ تے جا۔ ہن 200 نال دوائی آندی تے دس۔ توں ایہہ کوئی کم نوں کر، توں صرف پن سکدا ایں، پن۔ ہور توں کجھ نوں کر۔ او وی تینوں نہ کرن دیندی۔ توں کر جو دل اے کر، پر میں دوائی جو کہ میں دوائی آن تے ایسا میں بہت تکلیف ہے، نہیں تے میں حال آ گھر چھڈنی نہیں، میں گھر وگ جانا تے گھر جا کے میں اپنے پیکیاں نال آکھنا، میں نال وسنا ہی کوئی نہیں۔ ہاں، حال تک تاں حال گھتی کو جو حال گھتی آ، مڑ کو کی کرے ہاں؟ ہیں؟ مڑ کی کرے ہاں؟ ہن روٹی نہ ہووے تاں۔ ہن بخار دی کوئی ول گل ہے؟ کوئی نہیں، آ ویکھ ہتھ لا کے وی کہ میرے جسم ویکھ اگ اگ کون بلدا پیا ہے، میرا سر پھٹدا پیا ہے۔ ہور کوئی تکلیف، کوئی ڈھڈ وچ پیڑ، کوئی ہاں نوں پیڑ، کوئی ہاں دا ساڑا، کوئی ہاں دا ساڑا تے توں میرا بنیا ہویا، میں تیری نہیں، سمجھ آئی؟ توں شکر کر میں تینوں وسیندا پیا۔ میں شکر کراں؟ تینوں لیا برادری کسے نال۔ اوئے ہاں۔ حقیقت گل ہے، میرے مگر تے دنیا ہا۔ میں کسے نوں پسند نہ کیتا۔ جیڑھا میرے آندا، ویکھ میں ککو دا نک، ہیں؟ ککو دی ٹور ویکھو، میری ٹور تے دنیا ڈھاندی آ گئی تے نک تے۔ تینوں میں پسند کر لیا، میں کہو جڑ چلو برادری دے وچ۔ بس کر وے، بس کر۔ ایڈا نہ تیڑو۔ تیرے بھرا آ کے میرے پیو دے پیراں تے پگڑی سٹی آ، منت ترلا کیتا کہ میرا بھرا کوارا مردا پیا ہے۔ او شو دیو چا اپنی دھی۔ میں تے اپنے پیو دی عزت رکھ کے بیٹھی ہاں۔ تیرے رنگیاں نال پرنیونا۔ ماشاءاللہ، میری برادری تے بہت سوہنے رشتے پئے ہیں۔ سارے مینوں لعنتاں گھتیندے ہن بھئی توں ایسے لے کے۔ ہاں، ہاں۔ ہن میں تیرے کول دوائیاں لئی آواں، میں جانا۔ زہر دی گولی لئی آ، اللہ دا ناں ہے، میں کھاواں تے مراں، تیتھوں تے میرا چکا چھٹے۔ نہیں، میں تے نہیں گل کریندا۔ ہیں؟ میں جاندا توں منگ پن کے لے آونا، توں تاں میرے نال جھڑک لیا، نوں پچھیا پئے کوئی من کھاونا ہی، پانی پیونا ہی، کوئی چاہ دا گھٹ ہو۔ ماں جی دمی دا نکلے تاں دیگر ہو گئی، دیگر ہے تاں مڑ جا، جیڑھے پیراں تے آیا، انہاں پیراں تے واپسی۔ میں وی دمی دی پٹدی نہیں پئی اپنے آپ نوں۔ منجی تے پئی ہوئی ہے۔ میرے کول نہیں کم ہوندا۔ چل۔ اگے توں بڑیاں دیہاڑیاں کو باہر لے جا کے اٹاں چا پیندی ہے، گارے بنیندی ہے، ہیں؟ یا بینک ملازم لگی ہوئی ہے، یا ڈرائیور تے جا کے جناب کلینڈری کرینی ہے، یا جہازاں دے پائلٹاں نال ہو کے وچ سواریاں چاہ پیوینی ہے، سارا تاں میں ہی کرینا۔ بے دانتی عورت نے۔ توں بڑا دانا تالا ہے۔ کیڑا ہے؟ کد دا ہے توں سائیڈ توں ہو کے لا، کیڑا نہیں، کشا کوئی نہیں۔ اوئے یار، اوئے اللہ سوہنیا، میری کیڑی غلطی ہے جیہدی مینوں ایڈی سزا دتی ہے؟ میرے بھرا نوں اللہ پاک باہلا دیوے تے میرے بھرا دی لمبی زندگی ہووے، میری عمر وی میرے بھرا نوں لگ جاوے۔ بھرا وی بڑا اچھا ہے، بھرجائی اللہ پاک بھرا نالوں وی ڈھیر اچھی دے چھڈی ہے۔ تے دوآ میرا بھرا خیری صلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ تیرے آلی ٹور تے نہیں تے گزارا تاں ہوندا پیا، تے توں کدے؟ یار، کیوں منہ جھڑک لینی ہے؟ پیکیاں تے آئی ہے، تیری طبیعت دی دس پئی ہے، گردے چ پیڑ ہے۔ میں کوئی تیرے ال سنیہا گھلیا ہے؟ میں کوئی تیرے ال فون کیتا ہے بھئی میری طبیعت خراب ہے، آ کے مینوں پہنچا؟ میں تاں تیرے چلے ہویا نا اپنا پیکا بوہا ہی چھڈی ودی آں۔ سمجھ آئی؟ میں تاں بہت گھٹ آندی آں اپنے پیکے بوہے۔ تاں گھٹ آندی، لیکن ساڈا تاں دل وچ پیار تیرے واسطے ہے نا۔ تیری مہربانی، میرے مگروں لہہ جا، کیونکہ میں تیرے چلے ہویا نا ادے شادی کیتی آ۔ تے توں مڑ میرے مگر مگر۔ نادیہ، ساڈے دل وچ تے پیار اج تک زندہ ہے، تیری ذات واسطے۔ تے اتھے چھوہر ناں پئے لیندے آن تے نادیہ پیکیاں تے آئی ہوئی ہے، اوہدی طبیعت خراب ہے، تے اسی تاں پچھن آ گئے ہاں۔ تے توں ہم دو منہ جھڑک لیا۔ چلو ہن پچھ نوں لیا۔ ہن جا، جیڑھے راہ آیا اسے راہ تے لگ۔ منٹ مار پراں۔ حالے تکر بیٹھا ہے، وگ جا ہن، اللہ دا ناں ای۔ آ میرے مالکا، تیرے نخرے وی اساں ویکھنے آں، دل دے اتھوں مجبور آں نادیہ، کی کریے؟ ذری اک تیری طبیعت دی پتہ لگا تاں اتھوں بھنا آیا میں، تے کسے بہانے پیکے تے آئی پئی، آئی ودی ہے تے ویکھ لواں۔ پیکیاں تے میں نہ آئی کراں، تیرے مگر پیکے چھڈ دیواں؟ ست بسم اللہ جی ہوندے آ، انہاں دے بہانے نال اسی وی ویکھ لیساں گے۔ ہلا ہن جاندا ہے یا تینوں میں گلاں ہور طریقے نال؟ میں تینوں آکھیا ہے بھئی توں ایڈی کاوڑی نہ رہی کر، او میرے پیو بہشتی تیرے پیو دے پیراں تے پگڑی اپنی وگائی، اوندی عزت آ، تیرا پیو نہ منیا۔ میرا پیو تاں تاں مندا نا جے میں پیو نوں آکھاں موں تاں۔ میں خود ہی پیو نوں منع کیتا بھئی اس نال میں کوئی نہیں پرنیونا، تیری مہربانی میرا پیو جواب دے، حیا ہی نہ کر انہاں۔ تے ہن نا چھڈ دے اس گل نوں، مینوں وی چھڈ دے میرے حال تے، تیری مہربانی ہے، میرے اس پیکے بوہے تے نہ آیا کر۔ تے نالے سچ یاد بھل گیا مینوں، مبارک وی لے لے اک۔ خیر جی۔ توں ماما بنن والا ہے۔ ٹھیک ہے، مینوں کم یاد آ گیا تے کل مڑ میں چکر مریساں گیا۔ ٹھیک ہے جی، جاؤ۔ چکا چھٹا بلا توں، ہن تاں اس جاونا ہی کوئی نہ۔ اس تے میرا سر چٹی رکھنا، اپنے پیار دیاں گلاں کیتی رکھنی، اظہار محبت کیتی رکھنا توں۔ شکر تے الحمدللہ۔ کھاؤ نی نادیہ، توں تاں سکھاں نال۔ چاہ کر بڑی ہے۔ پکائیندی تے پئی ہاں، صبر چا کر۔ میں نکلنا تے توں اے چاہ دا ڈونگ کروڑ۔ چنچی۔ اودوں کی ویندا پیا ہے؟ اور، باہر، باہر، باہر۔ کی ہے؟ تے کی لبھدا پیا ہے؟ او کی نہیں دے رہے، کوئی نہیں دے رہے۔ او دوائی لین گئی ہوئی ہے۔ کدوں؟ او ڈاکٹر کولوں۔ کی سنگدا بنائی ایں؟ گئے چن، میں آیا چا منہ چاہ پیویں، تو جانا کیا نہ بلڈ می آویں۔ موروں تے روکا تے تیری کدی گئی ہوئی۔ میں منہ دے اُتے مارساں۔ آپ لو پیا جا۔ روکڑ گیا تاں چاہ رہے نہ، چاہ ہی نہیں پکدی پئی۔ نہیں، میں پیونی ہاں۔ ہن گل تے سن۔ میں پیونی ہاں، مڑ ہن او ایتھے کوئی نہیں، میں مڑ کیوں پیواں؟ تے او رس ہے وچ بوڑ کے کھانے۔ اوئے، او جے ملا جے نوں نہیں پیونی تے اوہدے سامنے بہہ کے پیونی بس۔ کنجرا۔ کنجر نہ چھڈی، توں تے نہ چھڈ۔ بس۔ آ چاہ پکدی پئی، ہور پتے بھنے ہون پتے ہی نوانا۔ وے چاہ پکدی پئی ہے، ایتھے بہہ جا تے پی۔ میں پی میں لینی آ۔ ہاں۔ ہن او کوئی نہ ودی۔ اوئے، او لکی آدی شکل ویکھ کے پیونی آئی۔ بندہ بن، ایتھے بہہ جا، چاہ پی لا۔ نہیں، میں مور نہ گل سن، مور۔ اوئے ہوئے ہوئے۔ ہن مر گیا۔ اوئے، میں تیری کی چنڈاچی۔ چنڈا۔ اجے دا اجے نہیں، ایتھے ایں کر کے تے۔ ہاں، تے ایں جو ہی رکھیا۔ ہاں نا؟ او میں۔ مینوں پتہ ہے، تے کیڈی گرمی ہے، گھر وی ٹک جایا کر۔ او جان تے کیا نا ہے؟ تینوں تو دتا پی۔ ہاں، تے اے بھابی۔ کتوں مور کے میں آ گئی۔ میں کہا نا، اودے کو نہ لبنا نے چھوڑ دے، ختم تے۔ انہاں اتنیاں پھلیاں دتیاں نے، سچی ساری رات میں مڑکیاں نے۔ تے چاہ ہن بہہ جا، بنائی پئی ہے، پی کے جاویں۔ نہیں، میں نہ، مور کسے ویلے۔ اوئے، دودھ دی چاہ اور گدھے دی بولی بنائیندے پئے ہوندے دودھ دی۔ ہلا جاویں نا جا۔ گدھی تھوئی ہوئی ہے۔ توں ہن اوندا دودھ پینا؟ نہیں، اونج نہیں آندا پیا۔ پچھیا تے انج ہی ٹھوک۔ میں مور دے چاہ پینی۔ اوئے، ہن چاہ دھری کھوتے تے پی رہے تے دفع ہو جا۔ مور آواں، ہاں۔ مڑ اک واری ہور آونا ہی۔ یعنی کہ مڑ توں اوسیں، مڑ توں ساڈا سر چٹسیں، مڑ تیرے واسطے سپیشل چاہ بنسی، مڑ توں او ڈکسیں، تے مڑ ساڈا سر مڑ چٹسیں، تے مڑ تاں جاسیں۔ تاں تینوں سکھ دساں۔ نہیں، میں مڑ اٹھاں نا، مڑ چاہ پیویں نا، ہن میں چھوٹے دے کول آ، اٹھوں نہیں لڑائی۔ میری گل سن۔ توں تے لڑنا جا۔ لڑنا نہیں، ویکھنا۔ ہن توں لڑدا نو پیا، میں ویکھدا نہیں۔ ایں طرح اتھے کھلو کے ویکھنا توں کیا۔ میری گل سن۔ اپنا لنگڑاں دا کتا جی، تیرا منہ نہیں وڈا چھوڑ۔ ایڈا وڈا منہ چوچ وی جا کے لینا۔ میں تے چاہ جاندا۔ تے مڑو تے کتیاں دے لمبڑاں تے کتیاں دے۔ کتیاں تو کوئی تے جندی نہیں ہوندا کہ چور ہی نہیں، کجھ وی نہیں ہوندا۔ تے کتیاں دے پیسے توں وی نہ وڑائیندا پیا۔ لعنت ہے تیرے تے۔ کیوں کوئی گھر تے چھڈ دے۔ ویندا۔ ہن کی ویندا پیا، ہن کی ویندا پیا، گل کر۔ میں مر اٹھاں، ہاں۔ بول۔ اے جیہڑے جیہڑے توں حیا کیتی کھلوتا تے جیہڑا توں تے میں مجھے روندا پیا، مجھے بیٹھی ہوئی آئے گدے دی پی۔ میں جلا دیا۔ خدا دا ناں ساڈے منہ تے نہ پیٹو۔ ایندی پھد باہ۔ ایندی پھد باہ۔ اینوں جتھوں لے آندا ہے نا، اوتھے چھڈ دے۔ اوئے، اسی اینوں آپے لے آساں۔